جد وی کوئی پچھدا اے، ماں بولی کی اے؟ جد وی کوئی پچھدا اے، ماں بولی کی اے؟ مینوں انج لگے، ماں اپنی نوں جی اے۔ پنجابی پیارے، اج اسیں سارے لوک بابے فرید دے دربار تے حاضر ہوئے آں۔ اج اسیں ایس لئی حاضر ہوئے آں کہ اسیں بابے دی بولی نوں بچان واسطے آئے آں اور بابا جی دا شکریہ ادا کرن آئے آں، جنہاں دی وجہ توں اج تک ایہہ بولی زندہ اے۔ اور مینوں امید اے کہ بابے فرید ورگے بزرگاں دی دعاواں، اوہناں دیاں برکتاں دے نال قیامت تک، جدوں تک انسان زندہ رہن گے، پنجابی بولی زندہ رہے گی، ایہنوں کوئی ختم نہیں کر سکدا۔ پنجابی پیاریو، اج توں 172 سال پہلے فرنگیاں نے ایتھے پابندی لائی اور ہن تک کالے انگریزاں، کاٹھے انگریز جیہڑے ساڈے حکمران رہے، اوہ پنجابی دے خلاف رہے، پر ہن اوہ ویلا آ چکیا اے۔ میں سارے پنجاب دے پنجابیاں نوں، ایہہ گورنمنٹ نوں وی بینتی کردا کہ ساڈی زبان سانوں گونگا نہ کرو، ساڈی زبان سانوں واپس دے دیو۔ جیویں کہ سندھ سندھی بولی جاندی اے، بلوچستان اور پشاور چ بولی جاندی اے، ساڈی پنجابی نوں وی لاگو کیتا جائے۔ دوستو، بحیثیت مسلمان میں سمجھدا واں کہ پنجابی لئی کم کرنا ساڈے تے فرض وی اے۔ اوہ ایس لئی کہ اللہ تعالیٰ نے اپنے نبیاں دے جنے وی صحیفے بھیجے، اوہ اوہناں دی مادری زبان وچ بھیجے۔ اللہ تعالیٰ نوں وی ہر بندے نوں اوہدی مادری زبان ہی پیاری سی۔ تے میں سارے دوستاں نوں آخر ایہہ پیغام دینا کہ سارے پنجابیو، اٹھ پوو، اپنے بالاں نوں پنجابی پڑھاؤ، اپنے گھراں چ بولو، رابطے لئی جیہڑی مرضی زباناں بولو، تے ساریاں نوں جدوجہد کرنی پئے گی۔ تے اک گل یاد رکھنا، حق نہیں ملدا ہاواں نال، حق نہیں ملدا ہاواں نال، کھوہ لو اپنیاں باہواں نال۔ جیوے